آقا علیہ الصلوۃ والسلام دے اسی امتیاں خوش نصیب ہاں کہ جنہ دے چادر دا تذکرہ بھی عرشہ تے ہوئے تے جبریل آ کے فرشہ تے بھی کرے۔ چادر اوڑھن والیا محبوبہ اٹھ قوم اٹھ کھڑا ہو۔ فرمایا کہ جس مقصد لئی تینوں دنیا تے بھیجیا ہے، جس مقصد لئی انساناں دی اصلاح واسطے تینوں بھیجیا گیا ہے، انہاں دے اٹھ کے جا کے وَرَبَّكَ اپنے رب دی فکبر بڑائی بیان کر، اپنے اللہ دی شان بیان کر، او دی الوہیت بیان کر، او دی ربوبیت بیان کر، او دی حاجت روائی دا بیان کر، او دی مشکل کشائی دا بیان کر۔ اے جڑے کعبے دے اندر جنہاں نے 360 الہ مشکل کشا حاجت روا لات منات عزا ود سوا یعوق نصر اے رکھ کے دنے بھی انہاں دی پوجا کر دینے، رات نو بھی پوجا کر دینے۔ میرے محبوبہ انہاں نو دس کے تانوں پیدا کرنا لا کون ہے، انہاں نو دس کے تانوں زبان دینا لا کون ہے، انہاں نو دس تانوں اکھیاں دینا لا کون ہے، انہاں نو دس تانوں پیشانی عطا کرنا لا کون ہے، انہاں نو دس کے کائنات دا وجود آسماناں نو بغیر ستون تو کھڑا کرنا لا کون ہے، اے زمین نو بچھانا لا کون ہے، اے دے اندر دریاواں دے رخ بدلنا لا کون ہے، سمندرہ دے اندر طغیانی لیانا لا کون ہے، سمندرہ دے اندر مچھلیاں نو رزق دین والا کون ہے، اور درختاں نو اس طرح آب و ہوا دے اندر لہلہاتیاں ہواواں دے اندر پھل لگا کے انہاں نو عطا کرنے والا کون ہے۔ محبوبہ سو نہیں آرام نہیں کر، کم فرما کھڑا ہو وَرَبَّكَ فَكَبِّرْ، انہاں دے سامنے بیان کر، انہاں نو دس کہ جنہاں دی تسی پوجا کر دے ہو، جنہاں تے تسی چادرہ چڑھا دے ہو، جنہاں دے سامنے جا کے تسی قبرہ تے سجدے کر دے ہو، اے الہ نہیں، اے مشکل کشا نہیں، اے حاجت روا نہیں، حاجت روا مشکل کشا داتا اور بیٹے بیٹیاں دینا لا، تو آدھے کاروبار نو چلانا لا، ماں دے پیڑ دے اندر 9 مہینے رکھ کے انہوں خوراک دینا لا، تیری اکھیاں چ روشنیاں عطا کرنا لا، تیرے دل دیاں دھڑکناں نو قائم دائم رکھنا لا، تینوں پیر عطا کرنا لا، تینوں ہاتھ عطا کرنا لا، اور دنیا تے کوئی نہیں، صرف ایک کوئی ہے جڑا محمد دا رب ہے۔ اٹھ میرے محبوبہ بیان کر، انہاں نو دس کہ تسی مقصد کی ہے دنیا تے۔ یہ تو سارا مکہ بگڑیا پیا، مشرک شرک کرتے پے نے محبوبہ، میرا گھر میرے سامنے، یارو او دا حوصلہ ویکھو، بیت اللہ او دا گھر ہوئے او دے سامنے لات منات عزا ود سوا یعوق نصر نو سجدے کیتے جا رہے، انہوں نے حاجت، پھر او دا حوصلہ ویکھو، پھر بھی ٹکر دینا ہے۔ آئے محبوبہ بیان کر، اچھا اللہ میاں وَرَبَّكَ فَكَبِّرْ، اس رب دی پڑھائی پیار، اٹھ کھڑا ہو، ہن چادرہ لے کے آرام کرنے دا وقت نہیں محبوبہ، چادرہ پرے رکھ، ہن رب دی بڑائی بیان کرنے دا وقت، اللہ توحید بیان کر۔ آپ اٹھے کھڑے، اور میرا محبوب فرادیاں چھوٹیاں تے کھڑا ہو کے سارے مکے والیاں نو مخاطب کر کے فرماتے نے وَانذِرْ، فرمایا کہ اَنَا النَّذِيرُ الْأُرْيَانُ، اور مکے دے لوگاں نے جدو میرے محبوب دا اعلان سنیا، آج ابو لہب تے ابو جہل تے عتبہ عتبہ شیبہ سارے مکے دے مشرک سارے ایک پاسے ٹر بے گیا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بلایا جے، اور وَانذِرْ اَنَا النَّذِيرُ الْأُرْيَانُ، نذیر دا مانا ڈران والا،
उरियान दा माना खुलम खुला फरमाया अज मैं तुहानू डरान वास्ते आया जे और उरियान दा माना खुलम खुला फरमाया अज मैं तुहाडे नाल खुलियां गल्लां करनियां ने बड़ी देर हो गई है लात मुनातुसा ते वद सवा योग नसर दे पूजा करने वालियो गैरुल्लाह दे चढ़ावे चढ़ाने वालियो ओए अल्लाह तो इलावा गैरुल्लाह दी पूजा करने वालियो गैरुल्लाह नु सजदे करने वालियो अनन नज़ीरुल उरियान आज मैं तुहानू डरान वास्ते आया जे आज मैं तुहाडे नाल खुल्लम खुलियां गल्लां करनियां जे आज अबू लहब जा रहा जे और अबू लहब किधर चलिया कहंदा अज मेरे भतीजे ने तकरीर करनी है वेखना ते सही अज किदा फुल चढ़दे ने वेखना ते सही अज उस नौजवान दियां वादियां दे अंदर किस तरह मेरा भतीजा तकरीर करदा जे है बड़े है जमालो ते माशाअल्लाह चड्डे वड्डे चुके हुए ने अबू लहब किधर जाना कहंदा अज वेखो ना आज मुहम्मद ने बुलाया जे आज मेरा भतीजा तकरीर करनी जे मैं तकरीर सुनन चलिया आज सारा मक्का मेरे महबूब के सामने खड़ा हो गया मेरे महबूब ने फरमाया कि हाँ भाई आ गए कहते हाँ मैं भतीजिया से सारे आ गया शहर ते सानू अज बुलाया फरान दियां चोटियां ते मेरा महबूब खड़ा जे हाय मैं उस खतीब ते कुर्बान जावा आज तो किसी खतीब नु बुलाए पहले इश्तिहार छपदे ने लोगां च ऐलान हुंदे ने कि अज फलाना खतीब खताब करेगा फिर स्टेज भी सजदा है लेकिन मैं कुर्बान जावा ऐसे खतीब दे कि जिहड़ा आप ही ऐलान करदा पिया ते आप ही फरान दी चोटी ते खड़ा होके लोकां नूं ऐलान करदा पिया जे कि अज मैं तुहाडे नाल अनन नज़ीरुल उरियान अज मैं तुहानू डरान वास्ते आया जे अज तुहाडे नाल खुल्लम खुलियां गल्लां करन आया जे अज भतीजिया दस ते सही सानू अज इकट्ठिया क्यों कीता है मेरे महबूब ने सब तो पहले जेड़ा सवाल किया बड़ा सुनने वाला है पहले अल्लाह की तौहीद बयान नहीं की पहले वहदानियत बयान नहीं की पहले सब तो पहले अपनी सीरत अपनी जिंदगी अगे रखी मैनू दसो मैं तुहाडे अंदर किन्ने बरे गुजारे ने उन्हें कहा जी 40 साल 40 साल एक दिहाड़ा नहीं 2 दिहाड़े नहीं 40 साल मैं तुहाडे अंदर गुजारे ने ते मैनू दसो इन्हां 40 सालां दे अंदर तुसी मैनू सच्चा पाया या झूठा पाया है कोई दुनिया का नाते ऐसा बंदा उस्ताद खड़ा हो जाए शगिरदा दे सामने गए और शगिरदो मैनू अज 5 साल हो गए ने तुहानू पढ़ांदिया होया दसो ते सी 5 साल के अंदर कोई मेरी गलती ते कुताई उस वेले शगिरद उठ के खड़ा हो जाएगा उस्ताद जी फलाने वक्त तुसी मैनू मारिया सी फलाने वक्त मेरे नाल जनाब तुसा बहुत बड़ा जुल्म किया है मैंने ते तशद्दुद किया है पीर खड़ा हो जाए कि जनाब अज 10 साल हो गए ने मैं तुहाडा पीर हाँ मैं मुरीदो दसो ते सही तुहाडे नाल मैं कोई ज्यादती कीती होवे एक मुरीद उठ के खड़ा हो जाएगा पीर जी ते फलाने वक्त मेरे को हदिया लिया सी मेरा काम कोई नहीं होया लुट के खा गया है मेरे ते दुकाना भी नहीं चलियां है दुनिया दा प्रोफेसर खड़ा हो जाए ओदे ते लोग उंगलियां उठाणगे दुनिया दे सियासतदान खड़े हो जान आखणगे जनाब मैं अवाम दे अंदर 5 साल हुकूमत की दसो ते सही मेरे अंदर कोई ऐप होवे सारी आवाम खड़ी हो जाएगी 5 साल के अंदर तू तो सानू आटे के अंदर खबोल के रख देता है महंगाई के अंदर सानू मार के रख देता है बिजली के बिलों के अंदर साड़ी तबाही मचा के रख देती है लेकिन
دنیا دا ہر ورد کوئی نہ کوئی اٹھ کے جدو سوال کرے گا کہ میں تواڈے اندر اتنے برے گزارے نے میں سچا پایا یا جھوٹا، لیکن میرے محبوب نے فرما کے انہاں 40 سالاں دے اندر مکے والے دسو تے صحیح میں اج تواڈے کو پہلے اپنی زندگی دا سوال کردا کہ انہاں 40 سالاں دے اندر مینوں سچا پایا یا جھوٹا پایا؟ بڑا بڑا سوال ہے۔ صادقاً او کاذبا، سچا یا جھوٹا؟ سارے مکے والے ادھر ادھر ویکھن لگ گئے، عجیب جہاں گلاں کردا پیا ہے، کداں دے سوال پیا کردا ہے۔ اے محمد صلی اللہ علیہ وسلم جربنا کا ہے، اسی تے ایک باری نہیں میرا آران سے کئی دفعہ آزمایا، اسی تے تینوں آزما دے رہے، راتاں نو آزمایا، دن آزمایا، اسے اپنے سونے تے چاندیاں تیرے کول گٹھری نو 4 گڈاں مار کے رکھیاں سن، مہینے تو بعد اسی چیک کیتیاں جنیاں گڈاں دتیاں سن جربنا کا اونیاں ہی گڈاں موجود سن، اور ایسی ایک دفعہ نہیں آزمایا، 2 دفعہ نہیں آزمایا میرا راہ، اسی کئی دفعہ آزما دے رہے، اسی راتاں نو آزمایا، دناں نو آزمایا، ایماندار رکھ کے آزمایا، تیرے قدماں نو آزمایا، تیری زبان نو آزمایا، تیرے ہتھاں نو آزمایا، اسی تا جربنا کا مرارن ساری زندگی ساڈی گزر گئی ہے، لیکن تینوں آزما دے رہے، اگر تو ساڈے نال کھلی گل کردا ہے تے اساں بھی کھلی گل کردے ہیں محبوبا، جربنا کا مرارن وما وجدنا فیک الا صدقا۔ محبوبہ اسی سچ تو علاوہ تیرے چ کوئی چیز ویکھی ہی نہیں، تو سچا، تو سچا سچا، بلکہ اسی کھل کے گل کرتے ہیں محبوبہ، تو اتنا سچا ہے کہ جتھے قدم رکھے سچائی دے چشمے نکلا، اور تو اتنا سچا ہے اگر صدیق تے کندھیاں تے اپنے قدم رکھ دے ابو بکر صدیق بن جائے، تیری نکاح دے اندر اگر عائشہ آ جائے وہ صدیقہ بن جائے، تو تے سچا سچا ہے۔ اچھا میرے محبوب نے فرمایا جے میں سچا تھے اچھا میں تواڈے نال ایک ہور گل کردا، اگر میں آکھے اس پہاڑ فرعون دی چوٹی تے پیچھے تواڈے تے کوئی حملہ برونا لائے تسی من لو گے، سارے ابو جہل تے ابو لہب تے عتبہ و شیبہ جتنے مکے دے مشرک سن سارے نے پہاڑ دے پیچھے ویکھیا، کوئی دشمن نظر نہیں آ رہا، ہاتھ جوڑ کے کہنے لگے محمد سادے ویکھیا ہے کوئی دشمن نظر نہیں آ رہا، کوئی بندہ نظر نہیں آ رہا، کوئی لشکر نظر نہیں آ رہا، کوئی قافلہ نظر نہیں آ رہا، کوئی گھوڑے والے نظر نہیں آ رہے، لیکن پھر بھی اسی کہنے کہ محبوبہ سونے تے چاندی دے اندر کھوٹ ہو سکتا ہے پر محمد دی زبان دے اندر کھوٹ نہیں ہو سکتا، محبوبہ ساڈیاں اکھیاں دھوکا کھا سکدیاں نے پر محمد جھوٹ نہیں بول سکتا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا اچھا اتنا میں سچا؟ ہاں جی، تو سچا ہی سچا ہے، تو امین ہے، اچھا میں اتنا اعتبار؟ ہاں۔ فرمایا لو پھر جڑی میں اگلی گل کر لگا وہ بھی سچی ہے، حضرت سننا دھیان نال، میرے محبوب نے فرمایا یا ایوہ الناس، او لوگو، صرف میرا محبوب انہوں نے مخاطب نہیں سی بلکہ قیامت تک آنے والے جتنے بھی لوگ سن میرا محمد انہوں نے بھی مخاطب سی۔ یا ایوہ الناس، او لوگو مینو سچا مننا لیو، مینو امین کہنا لیو، مینو صادق سمجھنا لیو، تے جیڑی ہن میں گل کہن لگا وہ بھی صادق ہی کر سکتا ہے، کوئی غلط نہیں کر سکتا۔
اچھا سارے تے کن کھڑے ہو گئے پتہ نہیں ساڈے نال کی گل کرو اج یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ اور میں تواڈے کو پوچھدا کوئی میرے محبوب نے کسے نو گالی کڈی بولو کسے نو برا آکھیا کسے دی کوئی برائی بیان کیتی صرف یہ آکھیا لا الہ الا اللہ او عربی سن عربی تو پنجابی ہے کلمہ بھی پڑھی جانا تے سجدے بھی کھری جانا ہے تو لا الہ بھی پڑھی جانا قبرہ تے طواف بھی کری جانا لا الہ بھی پڑھی جانا ہے پھلیاں پتاسے بھی کھائی جانا ہے لا الہ بھی پڑھی جانا ہے دربارہ تے جا کے سجدے بھی کردا ہے لیکن وہ عربی سن عربی وہ سمجھتے سن لا دا کی معنی ہے الہ دا کی معنی ہے تے الا اللہ دا کی معنی ہے جدو میرے محبوب نے اتنا ہی جملہ فرمایا کہ لا الہ الا اللہ اور لوگوں اللہ تو سوا الہ کوئی نہیں ہے اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں اللہ تو سوا حاجت روا کوئی نہیں اللہ تو سوا بیٹے بیٹیاں دین والا کوئی نہیں اور یہ جڑی پشانی رب نے تانوں دتی ہے اے پشانی صرف دی شان ہے کہ محمد دے رب دے گے چکے کیونکہ محمد بھی جدو تہجد ویلے اٹھ کے سر سجدے چ رکھ کے ایو ہی کہدا سبحان ربی الاعلی تے جدو کملی والا بھی اودیاں شاناں بیان کردا ہے اودیاں رفتاں بیان کردا ہے او دے جناب حاجت روائی دے تذکرے کردا ہے جدو مشکل پیندی ہے تے کملی والا بھی بدر دے درو دے کو ہاتھ اٹھا کے منگدا جے تے جدو کائنات دا امام الانبیاء کائنات دا یا ایھا المزمل یا ایھا المدثر والا یا سیدھے تندا والا علم نشرہ دے سینے والا وضحا دے مکھڑے والا علم نشرہ دے سینے والا ما زاغ البصر دی اکھیاں والا جدو او بھی مشکل پیندی تے اونوں داتا تے حاجت روا سمجھ کے پکاردا جے او مکے والے میں تواڈے اگے ایو ہی گل کردا 40 ورے ہو گئے نے میں تواڈے نال اج تک جھوٹ نہیں بولیا ایدی تصدیق تسا بھی کر دیتی ہے کہ 40 سالہ دے در اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے تو ود کے سچا اسا اس مکے دی دھرتی تے کوئی نہیں ویکھیا تے پھر میں بھی گل کہنا لا الہ الا اللہ تفلحو اور کلمہ پڑھ لو مکے والے کامیابیاں مل جان گیا اے کلمہ پڑھ لو جنت مل جائے گی کلمہ پڑھ لو دنیا دے در فلاح پا جاؤ گے کلمہ پڑھ لو آخرت دے در فلاح پا جاؤ گے اس سے ویلے نہ آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا ابو لہب جڑا سکا چاچا ہے انہیں پتھر چکیا چوکے کہندا تبا لک یا محمد آل ھذا جماعتنا معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جائے تو سانو اس واسطے تے بلایا سکا چاچا توحید انہوں کہتے نے توحید انہوں درس قرآن کیوں نہیں ہوتا یہ درس قرآن ہون لگ جائے ہر مسجد کے اندر لوگوں کا عقیدہ ٹھیک ہو جائے سکا چاچا اٹھ کے پتھر سب تو پہلے مار گیا تیرے مصطفیٰ کیے کہ اللہ تو سوا الہ اللہ تو سوا مشکل کشا اللہ تو سوا بیٹے بیٹیاں دین والا نظر و نیاز صرف اللہ دیے نظر و نیاز اللہ دیے دیکھو نا ہوں اسی اے محرم آدھا ہے یا کچھ بھی آدھے ملنگ کنا سانو ساڈے عقیدے تے ڈنگ مار جاتا ہے نظر اللہ نیاز حسین نظر بھی اللہ دی تے نیاز جیڑی یہ بھی فارسی دا لفظ ہے حسین دے نام تے بھی دے حسین نے کربلا دے اندر کدے نام تے سر کٹایا
جے حسین کربلا دے اندر اللہ دی وحدانیت توحید دے واسطے حضور دی سنت نو زندہ کرن واسطے اپنے 72 تن شہید کرا سکدا ہے، لیکن غیراں کولوں مدد نہیں مانگ سکدا، پھر حسین دے بنن والا بھی انہوں ہی پکارے گا جنہوں میرا محمد تہجد دیاں راتاں دے اندر پکاردا رہیا صلی اللہ علیہ وسلم۔ پتھر مارے نال گالی کر اسی ویلے میرے محبوب دی اکھیاں چانسے آئے اور پورا مکہ کھلوتا ہے اللہ دی وحدانیت پیار یارو اکھاں آئے تے جاندے سکا چاچا جنہیں سر تے ہاتھ رکھ کے کہنا سی کوئی نہیں بھتیجیا میں تیرے نال، انہیں پتھر چوک کے مارا۔ اللہ نے فرمایا میرے محبوبہ تو فکر نہ کر، جڑا تینوں گالی کٹے گا وہ انتقام میں لا۔ فرمایا تبت یدا ابی لہب و تب وما نگت، یہ تو کہندا نا تیرے ہاتھ ٹوٹ جائے، میں اسی ویلے ہاتھ توڑ اللہ نے اسی ویلے بدلا لیا۔ یاد رکھنا حضور دا گستاخ اللہ نو اس دھرتی تے پسند نہیں، میری گل یاد رکھنا، حضور دا گستاخ اس دھرتی تے اللہ نو بولو پسند نہیں۔ تسی نہ بدلہ لاؤ گے اللہ بدلہ لے گا۔ لا الہ الا اللہ تفلح، پڑھ لو تجھے بھی لا الہ، اینا جملہ آکھیا میرے محبوب نے بس۔ ہائے میں قربان جاوا، عورتیں سکے چاچے نے پتھر چک لیا، عورتیں کوئی میرے محبوب دے مشن دا ساتھی نہ بنیا۔ ایک بوٹنا نوجوان سفید داڑھی والا میرے محبوب دا بچپن دا دوست، بزنس دا ساتھی، کاروبار نال کرن والا اٹھ کے کھلو گیا، کہن لگا محبوبہ جے کی ہویا تو مکے والیا نے تیرا ساتھ نہیں دیتا، اور اگر تیرے سکے چاچے نے ساتھ نہیں دیتا، برادری نے ساتھ نہیں دیتا، اے محمد صلی اللہ علیہ وسلم میں کلہ اعلان کردہ کہ جتھے تیرے قدم ہون گے ابو بکر صدیق اپنا پسینہ تے خون بہا، کلے ابو بکر صدیق کھلو گئے۔ ابو بکر صدیق میرے حضور دے مشن دے ساتھی بن گئے۔ ایک کمائی پوری فوران دیا چوک، ایک بندہ، صرف ایک اللہ دی توحید، اے دے اندر کدی مسلط نہ کرنا۔ اور کہتے ہو نا جی کوئی مولوی سی کی ہویا پھر کیا نا، اور چھٹو جی مٹی پاؤ نا، سیاست تے مٹی پہ سکتی، اللہ دی توحید تے نہیں پہ سکتی، ایتے کمپرومائز نہیں ہو سکتا۔ یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دے مشن دے ساتھی بن کے ایک کمائی، ایک بندہ تصدیق کرنا لا، نبوت دا اعلان کرتا میرے مصطفیٰ نے تصدیق کی تھی ابو بکر صدیق نے۔ اللہ دی وحدانیت توحید لی کتنی مارا کھاتی ہیں، اور سانوں تے سوکھا دین مل گیا، گھر بیٹھے مل گیا، موبائلہ تے مل گیا، سانوں تے ہوں جمعہ پڑھنا بڑا اوکھا ہے، نمازاں پڑھنیاں بڑیاں اوکھیاں۔ اے پوچھو صحابہ نو، اے میں اگلے جمعے بیان کراں گا کہ رسول صلی اللہ علیہ وسلم کنیاں تکلیفاں، اے توحید بات ہے۔ تس دے آتے ہو نہا دھو کے کپڑے پا کے میں بھی چاہیے، سانوں تے قدر ہی نہیں دین، اسی تے ایڈے بے دین ہو گئے ہیں، یقین جانو، جھوٹ اسی بول دے ہیں، خیانت اسی کر دے ہیں، کاروبار سے اسی ملاوٹہ کرتے ہیں، جی غلط بیانیاں اسی کرتے ہیں، ٹیلی فونہ تے جھوٹ ساڈا چلتا پیا، کسی کو ادھار پیسے لے لیے اسی وہ دین تا دل نہیں کرتا۔ تے ساڈا نبی دیکھو کتنی اچھی شان والا کہ انہوں دنیا کافر مشرک کہندے سن، اے صادق بھی ہے تے امین بھی ہے، جو دی امت بولو اے سچ بولیا کرو، بولو گے جھوٹ تو نہیں بولنا۔ یہ میں تھوڑے کو حلف لینا رہنا، اس کر کے بھی حلف لینا، کل قیامت دے دیاڑے چلو کب کب کوئی ایک بندہ ہی سچ بولن لگ گیا، سچ بولو گے یقین جانو
ਈਮਾਨਦਾਰੀ ਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਤਜਾਰਤ ਕਰੋ, ਝੂਠ ਨਾ ਬੋਲੋ। ਤੁਹਾਨੂੰ 1000 ਰੁਪਇਆ ਵੀ ਆਵੇ, ਉਹ 1000 ਨਾਲ ਇੰਨੀ ਸਕੂਨ ਦੀ ਨੀਂਦ ਆਏਗੀ, ਲੱਖਾਂ ਝੂਠ ਬੋਲ ਕੇ ਕਮਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਫਿਰ ਵੀ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਏਗੀ ਜਿਹੜੀ ਨੀਂਦ 1000 ਕਮਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਆਏਗੀ। ਅੱਲਾ ਦੀ ਵਹਦਾਨੀਅਤ, ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਨਾਲ ਯਾਰੀ ਲਾਓ ਤੇ ਉਹਦੇ ਸੱਚ ਬੋਲੋ, ਉਹਦੇ ਨਾਲ ਬੋਲਣਾ ਹੈ। ਬੰਦੇ ਤੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕਾਹਦਾ ਜਵਾਬ ਦੇਣਾ, ਬੰਦਿਆਂ ਝੂਠ ਬੋਲੋਗੇ ਅੱਲਾ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੈ, ਪਤਾ ਕਿ ਨਹੀਂ ਪਤਾ? ਉਹ ਤੇ ਜਾਣਦਾ ਫਰਿਸ਼ਤੇ ਸਿਕਿਉਰਟੀਆਂ ਬੈਠੀਆਂ ਨੇ। ਹੁਣੇ ਪੁਲਿਸ ਵਾਲਾ ਆ ਜਾਏ, ਅਸੀਂ ਸਾਰਿਆਂ ਨੇ ਭੱਜ ਜਾਣਾ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅੰਦਰ ਕਰਨਾ, ਠੀਕ ਹੈ? ਡਰ ਜਾਂਦੇ ਆ, ਪੁਲਿਸ ਤੋਂ ਡਰਦੇ ਆ। ਇਸ਼ਾਰਾ ਬੰਦ ਹੋ ਜਾਏ, ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਜੀ, ਜੇ ਟੁੱਟਾ ਤੇ ਜੁਰਮਾਨਾ ਹੋ ਜਾਏ, ਹੈ ਨਾ? ਇਸ਼ਾਰਾ ਬੰਦ ਹੋ ਜਾਏ, ਸੁਰਖ ਲੱਗ ਜਾਏ, ਤੋੜਦੇ ਹੋ, ਤੋੜੋ। ਅਗਲਾ ਧੌਣ ਤੋਂ ਫੜ ਕੇ ਕਹੇਗਾ ਹੁਣ ਤੇ 2000 ਜੁਰਮਾਨਾ ਹੋ ਗਿਆ। ਜੁਰਮਾਨੇ ਤੋਂ ਡਰਦਾ ਤੇ ਜੇ ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਕਰੇਗਾ ਤੇ ਫਿਰ ਦੱਸ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਹਾੜੇ ਤੈਨੂੰ ਪਕੜ ਹੋਏਗੀ ਕਿ ਨਹੀਂ ਹੋਏਗੀ? ਇਸ਼ਾਰਾ ਤੋੜੇਗਾ ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਨੇ ਵੀ ਤੇ ਫੜਨਾ, ਝੂਠ ਬੋਲੇਗਾ ਤੇ ਰੱਬ ਨੇ ਵੀ ਫੜਨਾ। ਹਮਸਾਇਆ ਭੁੱਖਾ ਸੋ ਗਿਆ, ਰੱਬ ਨੇ ਪੁੱਛਣਾ। ਅਗਰ ਗਲੀ ਦੇ ਅੰਦਰ ਬੱਚੀ ਕੋਈ ਜਹੇਜ਼ ਦੀ ਵਜ੍ਹਾ ਦੇ ਨਾਲ ਬੁੱਢੜੀ ਹੋ ਗਈ, ਤੈਨੂੰ ਪੁੱਛਣਾ। ਕੋਈ ਯਤੀਮ ਬੱਚਾ ਆਪਣੀ ਯਤੀਮੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਦੇ ਨਾਲ ਤਾਲੀਮ ਹਾਸਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ, ਰੱਬ ਨੇ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਹਾੜੇ ਤੈਨੂੰ ਪੁੱਛਣਾ ਹੈ। ਯਾਦ ਰੱਖ, ਅਗਰ ਤੂੰ ਕਿਸੇ ਦਾ ਕਰਜ਼ਾ ਲੈ ਕੇ ਮਾਰ ਕੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਰੱਬ ਨੇ ਪੁੱਛਣਾ ਹੈ। ਇਹ ਨਾ ਸਮਝ ਤੈਨੂੰ ਪੁੱਛਣਾ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ ਪੁੱਛਣਾ ਹੈ।